سب نالوں جڑا زیادہ درس دیتا ہے نماز دا درس دیتا ہے، اس تو بعد جڑا سب نالوں زیادہ درس ہے وہ استغفار دا درس ہے، اپنے رب دے کولوں معافیاں دا درس ہے، اپنے رب دے کولوں بخشش حاصل کرن دا درس ہے، اپنے رب دے کولوں اللہ دے کولوں معافیاں حاصل کرن دا درس ہے۔ رب قرآن پاک دے اندر بار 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 تھانوں کہہ رہے ہیں او لوگوں میرے کولوں استغفار کر لو، میرے کولوں اپنے گناہاں دی معافی مانگ لو۔ میرے محبوب کائنات علیہ الصلوۃ والسلام فرما دے نے میں اللہ رب العالمین دے کولوں ایک دن دے اندر 100 مرتبہ استغفار کرنا ہے، 100 باری رب نو کہنا استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ، اللہ مینوں معاف فرما دے، اللہ مینوں معاف فرما دے۔ او میرے ویر میرے نبی دے نام ہمار دے اندر تے کوئی گناہ نہیں، ہر وقت میرے پیغمبر نے میرے رب دیاں فرما برداریاں دے اندر گزاریا ہے، ہما وقت میرے رب نے اللہ دیاں تابع داریاں کیتیاں نے۔ اے افسوس در افسوس در افسوس، ایک دن دے اندر میں پتہ نہیں کنے گناہ کر جانا، صبح ہوندی ہے میں گناہ دی دلدل دے اندر چلا جانا، شام تک اپنے رب نو ناراض کردا ہاں، رات ہوندی ہے صبح تک میں اپنے رب نو ناراض کردا ہاں، فجر دی نماز بستر تے اندر گزار دینا وا، ظہر دی نماز کاروبار اپنے گلے تے بیٹھ کر کے گزار دینا وا، عصر دی نماز دکان تے گزر جاندی ہے، شام دی نماز سفر دے اندر گزر جاندی ہے، عشاء دی نماز تھکاوٹ دے اندر گزر جاندی ہے۔ میرے ویرو رب دیاں نافرمانیاں میں انے گناہ کراں رب دے کولوں استغفار نہ کراں، میں انے گناہ کراں رب دے کولوں معافی طلب نہ کراں۔ کل دا دن جمعرات دا گزریا ہے، کنے بندیاں نے استغفار 100 باری کیتا ہے، اج اسی ادھا دن گزار لیا کنے لوگاں نے 100 باری استغفار کیتا ہے۔ میرے تے تیرے نام مال دے اندر گناہ دیاں پہاڑ لگے پے نے، انبار لگے پے نے، لیکن میرے نبی دے اما ہم نامہ عمل دے اندر ایک بھی گناہ نہیں۔ پھر میرے پیغمبر استغفار کری جا رہے نے۔ حضرات استغفار نو لازم پکڑو دے، استغفار نو لازم پکڑ لو نا۔ اللہ فرماتے ہیں فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ۔ دوسری جگہ اللہ فرماتے ہیں وَيَا قَوْمِ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا۔ اللہ فرماتے ہیں میرے نوح علیہ السلام پیغمبر سن، انہاں نے بھی نبی بنا کر کے دنیا دے اندر بھیجیا، اے صرف تھوڑے محبوب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تھانوں حکم نہیں دیتا لوگو استغفار کرو استغفار کرو، بلکہ میں اپنے محبوب کائنات علیہ السلام تو پہلے حضرت نوح علیہ السلام نے بھی حکم لگایا اپنی امت والیاں نو استغفار دی توجہ دلاؤ۔ حضرت نوح علیہ السلام فرمانے لگے یا قوم اے میری قوم والیو استغفروا ربکم انہ کان غفارا، اپنے رب دے کولوں استغفار کر لو، تہاڈا رب بڑا ہی معاف کرن والا ہے، تہاڈا رب بڑے تہاڈے گناہاں نو ختم کرن والا ہے۔ تے نبی علیہ السلام تے جڑا اللہ رب العالمین نے قرآن پاک نازل فرمایا، اللہ فرماندے نے وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ حضرات ہر بندے دی خواہش ہوندی ہے، پہلے تو نوجواناں دی خواہش ہوندی ہے شادی ہو جائے، شادی ہون تو بعد پھر خواہش ہو جاندی ہے ہن اللہ دھی دے دے یا پتر دے دے، آ استغفار دا حلی استغفار دا حلی 40 سال گزاردا ہے، اپنی عزتاں بھی لٹا لینا لیکن پتر نہیں ملدا، اپنی عزتاں دے ڈاکے بھی مروا لینا لیکن دھی نہیں ملدی۔ اللہ دا قرآن کہتا تو استغفار کر وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ، ہر بندہ اس چیز دی تڑپ لے کر کے بیٹھا ہے اللہ مینوں مال عطا کر دے، میں امیر ہو جاواں، میرے اگے پیچھے گڑیاں ہون، میں کوٹھیاں دا مالک بن جاواں، میں بنگلیاں دا مالک بن جاواں۔ اللہ فرماتے ہیں استغفار کرنا تیرا کام ہے، اس سچے رب نے سچے قرآن دے اندر فرمایا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ، استغفار دی برکت نال تینوں میں مال عطا کر دیاں گا، صرف مال عطا نہیں کراں گا وَبَنِينَ، استغفار دی برکت نال میں تینوں پتر بھی دے دواں گا، صرف پتر ہی نہیں دیواں گا
وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ اس زمین دے اوتے تینوں میں باغات بھی دے دواں گا پلاٹ ہی پلاٹ تیرے کول ہو جان گے پھر باغات تے بس نہیں ہوئے گی وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا میں رب العالمین تینوں پھر نہراں دا بھی مالک بنا دواں گا حضرات میرے تے تیرے قرآن دے اندر میرے تے تیرے واسطے کنیاں بشارتاں نے لیکن اسی استغفار نہ کریے اپنے رب دے کولوں معافیاں طلب نہ کریے میرے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے آخری گل تے پھر میرا سلام ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدوں ایک نوجوان بندہ اللہ دے کولوں معافی طلب کردا ہے نا اللہ نوں بڑی خوشی ہوندی ہے اللہ بڑے خوش ہوندے نے تے آقا علیہ الصلوۃ والسلام نے نا مثال دے کے گل سمجھان دی سانوں کوشش کیتی ہے میں آقا علیہ الصلوۃ والسلام دی مثال تانوں سمجھا دینا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ ایک بندہ ہوئے اودے کول ہوئے ایک اونٹ تے اپنے اونٹ تے اپنا سارا گھر دا سامان جڑا کھان پین دا اپنے اونٹ تے لد لوے تے لد کے تے صحرا دی طرف نکل جائے سفر کری جائے کردیاں اس بندے نوں تھکاوٹ رہے تے صحرا دے اندر ویکھے کہ ایک ہی درخت ہے اودے سائے دے تھلے لیٹے اکھ لگ جائے اکھ لگے تے یکدم اکھ کھلے ویکھے نہ اونٹ نہیں موجود ہے تے نہ اودے اوتے ساز و سامان موجود ہے ادھر دوڑ لائے ادھر لائے بڑا لمبا سفر کر لیا تے بندہ کرنا دل کے اندر خیال کرتا ہے بس ہن موت ہی ہے نہ ادھر جوگا نہ ادھر جوگا نہ ادھر تے نہ ادھر ہن کدھر جاواں آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے موت دی آس لے کے بیٹھ جائے پھر اکھ لگ جائے سو جاوے اچانک اکھ کھلے ویکھے اونٹنی بھی موجود ہے تے اونٹنی دے ساز و سامان بھی موجود ہے جتنی خوشی اس بندے نوں ہوندی ہے تے اس خوشی دے اندر آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایڈا خوش ہوندا ہے کہ منہ دے اندروں جڑے الفاظ نکلدے وہ بھی پتہ نہیں لگدا تے اپنے رب نوں بھلا کی بندہ کہہ دیندا ہے مالکا تو میرا غلام ہے تے میں تیرا بادشاہ ہاں ایڈا بندہ خوش ہوندا ہے تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس تو بھی زیادہ اللہ رب العالمین نوں اودوں خوشی ہوندی ہے جدوں کوئی بندہ اللہ دے کولوں معافی حاصل کردا ہے اپنے رب نوں کہندا ربا معاف کر دے ربا معاف کر دے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا قل ما يعبأ بكم ربي لولا دعاؤكم فقد كذبتم فسوف يكون لزاما کاش مینوں تے تینوں دا ترجمہ آ جائے آقا علیہ الصلوۃ والسلام نے رب العالمین نے جڑا قرآن نازل فرمایا اللہ فرماندے نے اگر تسی میرے کولوں معافیاں منگنیاں چھڈ دو میں تھانوں عذاباں دے اندر مبتلا کر دواں اب میرے کولوں چھوٹے موٹے گناہاں دی معافی منگدے رہندے ہو تاں میں تھانوں عذاباں تو بچا لینا وا تو میرے پیارے بھائیو استغفار دے بڑے فائدے نے استغفار کرو اللہ رب العالمین ہر چیز عطا کر دیں گے مال دے اندر برکت ہو جائے گی بیٹیاں اندر برکت ہو جائے گی برکت و مراد ہے بچے فرما بردار ہو جان گے ماں دی بھی فرما برداری کرن گے باپ دی بھی فرما برداری کرن گے تے جے اسی استغفار نہیں کرنا اسی نہیں کرنا ساڈیاں اولاداں نے بھی نہیں کرنا تو میرے پیارے بھائیو اسی بھی جنت دے بالن بن جاواں گے ساڈے بال بھی جنت دے بالن بن جان جنت دے بالن بن جان گے اس واسطے استغفار نوں لازم پکڑو اللہ رب العالمین کو دعا کرتا